كل سعد وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا حتى تسكنه أرزق طوعا وتمتعه فيها طويلا یا رب محمد و آل محمد صلی علی محمد و آل محمد و عجل فرج آل محمد بسم اللہ الرحمن الرحیم یا کاشف الکرب عن وجہ الحسین اکشف کربی بحق اخیک الحسین علیہ السلام یا باب الحوائج یا حجاب ام المصائب ادرکنی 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 فی سبیل اللہ۔ ایمان والے بآواز بلند صلوات پڑھو۔ قرض سمجھ کے نہیں، واجب سمجھ کے صلوات دی تلاوت فرماؤ۔ ساڑھے چھویں امام فرمیندن جڑا بندہ ساڑھے تے خلوص نیت نال درود پڑے قبر دے عذاب تو بچ جائے گا۔ جڑے بیٹھے ہو صلوات اچھے آواز نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حسینیت، یزیدیت، محمد و آل محمد دشمن تلانت، ذکر پاک دی قبولیت واسطے صلوات اچھے آواز نال تلاوت۔ اجازت ہے جی نوکری شروع کریے، پڑھو ہر صلوات ایسی پتہ لگے مجلس پاک ہو رہی ہے۔ اچھی صلوات اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قرآن دی ابتدا تے صلوات۔ الحمدللہ رب العالمین ولا عاقبۃ للمتقین وجنت للمؤمنین۔ صلوات پڑھو اچھی آواز نہ۔ الصلاۃ والسلام علی اشرف الانبیاء والمرسلین۔ صلوات۔ کوشش کرو مت اونچی صلوات پڑھ لیندے وہ جڑے بیٹھے ہو پڑھو صلوات، مہربانی فرماؤ۔ ٹھیک ہے ٹھیک ٹھیک ہے۔ سید ثقلین الشمس المشرقین والمغربین لجد الحسن والحسین۔ کربل دی بلدی ریت دے وچ اٹھ
اٹھیا اصغر کو دفنا کے او آیا پتر دے خیمے بہوں اوکھا شاہ بدن دے زخم میں تو سمجھے تھک گئے ہو بلا ہو عزادار ہوندے راسن جڑے سنیت ٹرائے ہو ان رویے جڑی سکے برا دی لاش تے میں لگھی جی میں لگ دئی کچھ نہیں روڑا لے کربل دی بلدی ریت دے وچ اٹھیا اصغر کو دفنا کے آیا بین دے خیمے آئے وہ بہوں اوکھا شاہ بدن دے زخم بڑی روحانیت ہے میرا دل چاہتا ہے میں ستر پھر رکھا آیا پتر دے خیمے آئے وہ بہوں اوکھا شاہ بدن دے زخم ملوکا جڑے جھولی پھلائی بیٹھے ہو روئن دی کیڑی گل لے تیرا جر نہیں بھیڑ دے برکے نو گال پتر سجاد نو لاکے سیدہ دے اٹھی دیکھ سجاد میں موت گیا پتران دیاں لاش واہ بھائی واہ وین سونے لگ دن راج رنائی بین دے برکے نو گال پتر بیمار نو لاکے پیو اکبر دادا اٹھی دیکھ سجاد میں تھک پیا پتران دیاں لاشاں واہ بھائی واہ بلا ہوئے لکھ دفعہ میں لکھ دفعہ جیڑے بندے چپ کر گئے ہو بڑا مارے ہے مسلمان اکبر دے باپے جو صدات تشریف فرماؤ ایک بند پڑھ داں جداں چلین نہ 13 ضرباں تے شمر سار چاہ کے اتھو آ گزرا جتھا مظلوم دیاں بہناں دے خیمے آئے اے ستر اپنیاں ماما بہناں سی آزادیاں دے حصے دی انہوں نے زیادہ سمجھا سی ہاتھ چاہی مظلوم دا سر ارفیاد شاہ جی بندے ویک سن تبے وس ہائے نکل سی ہاتھ چ مظلوم دا سر کئی ویلے دے دے مظلوم دیاں بہناں دے خیمے والے پاسے کئی ویلے دے دے مظلوم دے سار والے پاسے تھکے ہوئے بندے دا میں ذمہ دار نہیں جڑا جھولی پھیلائی بیٹھے اتھائی شمر حسین دے سر نال گل کیتی ہے آنکھوں تے سنا مچا حرامی یاد آئے ایڈا زخمی ہے تیتھے کافی آئی ہکا دیندہ ضرب چلائے او میں تیرا ضرباتا ماریاں بہراسی جائی جڑے ماتمی ہو حرامی یاد نہیں قدم خیام تو باہری آیا باویں کوس گئے پتر بھرا شمیرا دے تمہیں صابر ہے پر مان گیا تے تو واد گئی ہوں بلا ہوئے حصہ مل گئے آنسو آگئے جتنے مومن بیمار ان مالک شفا دے وے اے قبر حسین میں آج تک ممبر تے گل ہی نہیں کی تھی تھوڑی جی طبیعت ناساز ہے مالک سے دے وے میں کوشش کرساں ہر عزادار دیگر لے اپنا حصہ لے کے گھر نو جاوے جڑے بندے چپ کر گئے ہو نا اس دیگر بڑا نقصان کیتا ہے علی دیاں
टुरी तदीगर उजड़ी तदीगर जद शाम दे बाहरों आई तदीगर किबला कोई समझ नहीं लगती भी बंदा इस घर की गुरबत कित्थों शुरू करे। चलो अज़ादार तशरीफ फरमाओ पीर हैदर शाह जी करबला दी जंग नहीं जुल्म आई एडी त्रिखी जंग आई अजान तो शुरू हुई सजदे ते मुक गई तकाज़ा बशरीयत इंसान थक वैंदे। मैं जुमला बदल के आता एडी त्रिखी जंग आई पुत्र दी बरखी तो शुरू हुई बहन दे बुरके तो। वाह भाई वाह भला होवे भाई हुण सोहनी हाय की मैं तो समझे थके बैठे हो तुसा तो हक अदा कर दिते। फिर मोहसिन शाह जी हुसैन बादशाह दे मातमी हो मैं एक जुमला होर पढ़दा तेरी इबादत वास्ते। एक करबला दी जंग नाई जुल्म आई एडी त्रिखी जंग आई कहीं दी जवानी तो शुरू हुई कहीं दी ज़ईफ़ी तो कल्ला ते तनहा बैठा है अकबर दा बाबा सर जख्मी पेशानी जख्मी होंठ जख्मी एक नमाजी आए कितना ऐसा तर दी कीमत है ए रुखसार जख्मी तेरी हाय भी नहीं निकली करबला दे जंगल च उन्ना भी मारे जनु मारन दा डा नहीं आता। सदके करो मातम जो तोड़ा मातमियां च भी ना होवे। जा जा जख्मी जोड़ त्रुटे हुए कई कई अले ना इंज कब्जा तलवार ते मत्था। अच्छा जरूरी नहीं भी हर लफ्ज ते बंदा रोवे जेड़ा बंदा झोली फैलाई बैठे इंज कब्जा तलवार ते जख्मी मत्था कई कई अले औखा मत्था कब्जा तलवार तो चा के आदे अकबर होंदी अपनी औलाद कोई ना तेनों बरछी मारी। वाह भाई वाह तुहाडे वैन कबूल होवे भला होवे मातम भी करो जो तुहाडा मातमिया च ना होवे। कई कई ले आदे गाजी वारी मेरी आई टुर तो गए तुसी चुप कर गए हो। 9 लाख फौज इकट्ठी थी अकबर दे बाबे नूं मारन वास्ते। कर सवाल मरेंदे क्या हैं जिन्हों तीर लभदा ओ तीर जिन्हों नेजा लभदा ओ नेजा इतनी आय करे नाल अला मोमिन गवाही च देवे जिन्हों कुछ नहीं लभदा गरम रेत चा के मजलूम दे जख्म। वाह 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 सदके थके नहीं भाई थके नहीं रोंदा होए जिन्हों नुकसान दा अंदाजा होवे। मालिक दरजात बुलंद करे मेरे उस्ताद मोहतरम दे ओ पढ़दे आए न 7 कातिल साहब किताब ऐसे लिखन जिन्ना आखे असा हुसैन नूं मारने। पहला कातिल आया तलवार चाई उत्थे आ खड़ा जिथा अकबर दी मौत दा मुक होया बैठा ही। मैं वेदा पिया हर अख दा वजू हो गया। जुमला वेखण नाल ताल्लुक रखा दे सर तो लैके पैरां तक डिठस अपने आप नूं पिया दे कित्थे मारा इंदी जा जा जख्मी। सदके सदके मैं तो इंतजार खड़ा करदा और याद रखे जिथे जनाजे होवन उत्थे मुकाबले नहीं हुंदे। तुसी चुप कर गए हो ए न सुनिया कर ए न पढ़िया कर ए घरों सोच के न टुरिया कर भी पढ़न वाला कौन है इो सोच के टुरिया कर। लाश 72 आई जिन्ना दफनाना ही ओ शाम टुर गई। सर तो लैके ना पैरों तक किबला सर तो लैके पैरों तक डिठस जा जा जख्मी ए वल आया। इन आखे तू जो हुसैन नूं मारन गए खाली क्यों वल है। ये आदे हुसैन कला होंदा मैं हया न करदा
صبح دی مجلس شروع ہو سکتا ہے کسی بندے دی عبادت نہ ہوئی ہوئے سر چاہ کے 70 دا وزن کری آدھے ڈٹھا کیا یاد ہے جڑا میں پہنچا نبی دی جھولی جو حسین دا سال نبی دا تاج لتھویا داڑھی تے تازہ کون نبی پہ آدھے حیا کرو میری دھی بہوں اوکھا پلے واہ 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 صدقے بھائی الحمدللہ میرے حصے دے ہنسو آ گئے دوجا قاتل دے میں وینا میں حسین نو مرے ساں پھر محسن شاہ جی تلوار رو چھائی جڑی زہر چکسی ہوئی ہائی اے بھی والا آیا ان آکھے تو تا بڑے جوش نہ لگے ہیں تو کیوں خالی والا ہیں اے آدھے نبی ہوندہ میں حیا نہ کردہ حسین کلہ ہوندہ میں حیا نہ کردہ جیڑا بندہ کلمہ نبی دا پڑھ دے ہوندی تب بس آئے نکلنی چاہی دی یاد ہے ڈٹھا کیا یاد ہے جڑا میں پہنچا کوئی کالے مرکیا دی مستور جندہ ہاتھ پاسے تے آئی جڑی یادی حیا کرو اندہ ایک بار ٹرٹے میں ساری رات نیندر نہیں صدقے بھائی صدقے بھائی صدقے بھائی جتھے نگاہ دل نرم ہوئے تب میں وین سنا دے ماں آؤ مٹی تے بہ کے رومنا لے تریجا قاتل پیر فیاض شاہ جی تریجا قاتل آدھے میں وینا نبی ہویا میں حیا نہ کرساں سکی ماں ہوئی میں حیا نہ کرساں میں حسین نو مارنے کسے دا پتراں کسے دا براما حسین دا ذاکراں دل ڈکھی تا معافی دے میں ان دے بدلے لفظ نہیں بندہ اے بھی والا ہے ان آکھے تو کیوں خالی والا ہے ڈٹھا کیا آئی آدھے ہو کمینے ہو حیا کرو جدہ میں پہنچانا حسن برا دے گالے جو بائی پائی بیٹھا تے حسین پہ آدھن حسن تیرے قاسم دے بڑے ارمان حسن پہ آدھن تیرے اکبر دے بھامیں جو حرامی آئی آدھے حیا آئے میرا دل ڈر گئے پھر دو میں بھیرا پرچامن اللہ جو کوئی نہیں ایک قاتل آندے رہے ولدے رہے انہا کے ساڑھے کلو حسین نہ مری سی کون مارے حسین نو کون مارے حسین نو انہا سارے صلاح کیتی ہے انہا کہ او سامنے صحرا وچ مسلمان نہیں کوئی غیر مسلمان ہے ان دے کول ویندے ہیں انہوں دیندے ہیں زار دولت دلالچ او حسین نو مرے سی مسائب کیفیت دا نام ہے اگر کیفیت ذہن چاہ گئی ہانج بے واس لگیا سی اے پیادن انوا دیں او حسین نو مارے سارے جرنیل ترے وطن علیہوں میں ممبر دی قسم ہے انہا چگردوں حلقہ بڑھائے یک زبان ہو کیا کہنے ہو نصرانی اینجے سار چاہ کے نہ اتاں وے کیا دے کیا آدھے ہو مسلمان واہ بھائی واہ بھائی واہ سلام ہے اس بندے نو جاندی ہون آئے نکلی ہے کیا آدھے ہو مسلمانوں ان آکھے او سامنے زخمی ڈٹھائی او جڑا زخمہ تو چور چورے انہوں مارنے چھپ کر گئے ہو میرا پڑھنا سوکھا توڑی آئے سوکھی اینج ویک کے پیادے کیا آکھیا نے اے پیادے نا او جڑا زخمہ تو چور چورے نا انہوں مارنے او بندہ مجلے سے نہیں آیا جندہ ہاتھ ہے تے سینے تے نہ آیا اے اینج ویک کے پیادے حیا کرو انہوں مارنے جنہوں صبح تو لے کے ہون تک تو سا مارے ہیں آدھے حیا کرو میں ویداریاں تو ساؤں دے جوان مارے تو ساؤں دے نادان مارے واہ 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 صدقے ہوما بھائی صدقے ہوما بھائی بلا ہوئے کھڑیاں بھائی کر کے رومڑا لے آدھے انہوں مارنے جنہوں صبح تو لے کے ہون تک تو سا مارے ہے کیوں مرندے ہو ادن سوال نہ کر جتنا زر جتنی دولت جو منگے دے سوں میں وقت معافی پہ منگدا انہوں پتہ ہی نہیں جو دنیا برباد ہو گئی مٹی تے بے کہ اللہ دے مہمان کرو مڑا لے نامے قدم تے گئے اپنے آپ نو آدھے او مسلمان تو غیر مسلم ہولے ہولے پیادے کام تھوڑے انعام دے رہے سوچ کے مارے پتہ نہیں مری مڑا لگاؤں اللہ مان صدقے ہوما بھائی جتھے نگاہ شلح ایک وین سڑھا لبا آدھے بابا جی مسلمانہ دیگا نظرائیں وچ حسین دا قتل تھوڑا کم میں اے پیادے سوچ کے ماریں پتہ نہیں مری مڑا لگاؤں اے تلوار چاہ کے ٹریا
یہ نام قدم تے گیا ہے۔ اے 70 بھی میری ماما میری بہنوں دے حصے دی انہوں نے زیادہ سمجھا سی۔ اے نام قدم تے گئے جڑی ٹر نہیں سکتی نہ ابالے قدم چاہے اس آلیہ دے کول آ کے آدھی رکھ قرآن لوٹ پائے گئی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ماتم دی دیاڑے امتحان دی تا دیاڑے نہیں۔ اینج سارتے آلیہ سین قرآن رکھی کھڑی آئی تو میری سین کول آ کے پیا دیا بچڑا رکھ چا قرآن لوٹ پہ گئی ہے۔ اما کیا ہویا؟ آدھیے پہلے مارن والے مسلمان ہون تو کوئی غیر مسلمان ہے۔ اما پتہ ہی کون ہے؟ میری سین آدھیے کوئی نصرانی کر کے سدے دل۔ اس رون دا پتہ سلا قبر چلب سی اینج ویک کے پیا دی اما جے نصرانی ہے نا وط میرے بھیرانو نہ مرے سی۔ جی میں کسے بیاس دی آس بحال ہو جاندی ہے اینج گالے چبائیں پا کے پیا دی اما جے نصرانی ہے نا وط میرے بھیرانو نہ مرے سی۔ یا تھک گئے ہو یا تواڈی توجہ میرے آلے پاسے نہیں اینج ویک کے پیا دی کیوں نہ مرے سی۔ عباس دی بہن وین کر کے آدھی کل دی گالے انہا مبہلے چما زہرا دائی۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، ازدار ہوں دے راسن انج رویے جی میں بطول دیا نومہ دے دیا چاندین۔ اما کل دی گالے انہا مبہلے وچ میری ماں زہرا دا حیاء کی تھی۔ اما وانجین دے راہ تے باؤ، اما انہوں دے میں سلام۔ اما جے تیرے سلام دا جواب دے وے نا ان دے تو پچھیں کدے جا رہے ہیں تے جے آکھے نا میں حسین نو مارن سید معافی دی وے ہے بین پیا دی انہوں آکھے جنو مارن ویندے او دیاں بینہ خیمے دے دارتے یاد جڑا شرم کر کے روندے حسین دا لگ دا کچھ دے۔ میری سین ابالے بابا جی منگو دعا شاللہ کسے شریف زادی نو غیر محرم نال بولنا نہ پوے۔ میری سین ٹری رستے تے آکھڑی لب ہلدن آواز نہیں نکل دا 9 دفعہ جرت کیتی اس جو میں بولا تو نہ رو تیرا نصیب ہے میرا مقدر نامی دفعہ اپنے آپ نو پیا دیئے فضا جرت کر سلام متاں تیرے سلام ڈیمہ ڈال زینب دا ویر بچنا ہو۔ واہ بھائی واہ بلاوے کھڑیاں بائی گھر کرو مڑا بڑی جرت نال پیا دیئے نصرانی میرا سلام۔ تسی میری امید تو زیادہ رو بیٹھے ہو اے ہاتھ بدی کھڑا ہون ہنج نہ آوی تا پنے علی اکبر دے پالن علی ماں تو جملہ ویکھن نال تعلق رکھ دے ان دے کنہ تے آواز آئی اس بندے دی بے واز آئے نکل سی جڑا پردے تو واقف بیٹھے این جی کنڈ کر کے آدھے ضعیفہ تیرا لہجہ ڈسیندے جو تو بہن ڈکھی ہے تین جو میرے نال کم ہاں آپ کیوں آئی ہیں کہ مرد نو بھیجیاں منہ دے باہر جڑیں گے آدھی نہ روا ساڑھا رہا جو کوئی اکبر نو بین کرو یار بین سونے لگ دن اکبر نو برچی قاسم دی لاش تے گھوڑے آدھیے ہکو بچ گئے جڑا دے نہ مارو میریاں بینہ رول گئیاں۔ صدقے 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 واہ بھائی واہ میں تو اڈے حق کے جو دعا ہی کر سکدا بابا جی بڑی جرت نال پیا دیئے کنہ تے آواز آئی تے آدھے ضعیفہ کسے مرد نو بھیجے آدھیے ساڑھا رہا کوئی نہیں اکبر نو برچی قاسم دی لاش تے شکو بچ گئے جڑا دے نہ مارو میریاں بہنہ رول گئی ہے۔ ماں پوچھے ہے میں بار بار آکھے ماں یاد رکھے جناب زہرائے حسین دے سکھاں دی ماں جناب فضہ حسین دے ڈکھاں دی ماں دکھ صدے رشتے میری سین پوچھے کدے جا رہے ہیں ہون ماں پوچھے تے قاتل پہ دے او جڑا سامنے زخمی بیٹھے نا
میں گھر پیا پڑھدا سارے اندیاں دعاواں شامل نے جملہ پڑھدا آتی او جیڑا سامنے زخمی ہے نا انہوں مارنا ہے تڑپ کے پئی آدھی ہے تو نہ مار میں ہونے پئی آدھی ہے جیڑا زخمی ہے لازے بعد آپ پہ مر واہ بھائی واہ بھائی واہ صدقے بھائی زندہ باد نہ تھکنا لکھا ہوں آتی ہے میں ہونے پئی آدھی ہے جیڑا زخمی ہے نا لازے بعد آپ پہ مر ویسی اے پیادے اگر تو ہونے پہ آندی ہیں تو پہ آدھی ہے اتنا زخمی ہے میں کو ڈس سکتی ہے زخمی کتنا ہے اے پہ آدھی ہے سار زخمی ہونٹ زخمی پیشانی زخمی گردن زخمی چھینا چھلنی ماں دس دیا یہ تو چپ کر کے سن دا ہے اینجے ویک کے پیادے اندے چھوڑا مانا دا کوئی نہیں واہ بھائی واہ بھائی واہ بھائی واہ صدقے ہوں بھائی صدقے ہوں میں انتظار کھڑا کردہ جو تسا شامل ہو تو میں بہن سنا ماں بس میری سین پہ یادی ہے تو نہ مار میری سین پہ یادی ہے جنہوں مارن میں دے نا ادھیاں بہنہ خیمے دے دار تے یاد کیتے 4-5 بندیاں دی آئے نکلیے اینج ویک کے پیادہ ایڈا غریب ہے بہنہ نالیس تڑپ کے پہ یادی ہے بہنہ نہیں 4 سالہ دیاں بلا ایڈا غریب ہے ادھیے بہنہ نہیں 4 سالہ دیاں بھی نالن اے ہاتھ چھوڑو جولیاں بڑھو ایک بہن بسم اللہ مٹی تے بیک پیر تکیشہ جی روندو جنو نقصان دا اندازہ ہوئے انج ویک کہہ دے ایڈا غریب بہنہ نالس ادھیے 4 سالہ دیاں بھی نال تلوار سٹیس امامہ کھل کے گالچ اپنے آپ نے کہہ دے میرے اللہ انشاءاللہ میرا خواب سچا نہ ہو گیا اس ٹائم تو ڈھائے کرنا بھی عظیم عبادت ہے بس دارتے آ کھڑا بچڑا ہے تو کوئی بڑا چنگا ہے میں لکھ دفعہ آکھاں بچڑا اے تو کوئی بڑا چنگا ہے اماں میں تینوں آکھیا نہیں نہ مرے سی اماں پاک لگی کیوں مرندہ ہے انج ویک کے پیادی ہے زار دولت دلالچ جیسے بندے وسدے گھرائیں چ جا کے برونے سار چامی جدہ زار دولت دا نام آئے تڑپ کے پیادی اجڑ گئی ہاں تو میں علی دی دی اماں اے ناک کلازائی تھائیں کھڑو وے اے جملہ حوصلے نال اور غور نال سنے آجے میری ماما میری بہنہ اللہ دی کائنات پیر محسن شاہ جی حسین جیسا بھیرا کوئی نہیں عالیہ سین جیسی بہن کوئی نہیں زمانے دا دستور ہے بھیرا دے پیرچ کنڈا لگے بہن برداشت نہیں کر دی تو چھپ کر گئے تھے جڑی بہن نو پتہ ہوئے لازے بعد میرے بھیرا دا قتلے عالیہ ٹور پئیے تے چموٹھ مستور دے سامنے آکے ہاتھ بان کے آدھئے میرے تے لوٹ پہ گئی ہے میں بھیرا بچامنے اپنے اپنے زیور لے آؤ کوئی ہتھاں دے زیور کوئی گل دے زیور 4 سالاں دی وکھے میرے آلے پاس سے 4 سالاں دی بچی کنائی چو دور لاندیے لہندے نہیں پھپھی دے سامنے دوزانو تھی کہ بہ گئی اینجے نکے نکے ہاتھ بان کے پیا دی اماں میرے بھی دور لہا اماں کیویں میرا بابا بھج پوے اولاد آلے بیٹھے ہو زیورات دی گھٹ بنائی آدھی اماں اے زیورات لے جا انو آکھ ہون غریب نو نہ مارے ہون ہاتھ چھوڑو جولیاں بڑھو اینج فضہ زیورات چاہ کے ٹوری نصرانی دے کھولا کھڑی ادھی گرے لے مٹی تبائے کے رومڑا لے ادھی زیورات لے ہون تو غریب نو نہ مار ادھے ضعیفہ کہندے زیور لے آئیے مٹی تبائے کے رومڑا لے تڑپ کے پیا دیئے نروا جنو مارن ویندے او دیاں بہنہ دے زیورن او دیاں دے زیورن آکھی باندھ کر گیا دے میرے اللہ مینو معافی دے میں کنان شریف دادیاں دے بدے ہویا زیورن او ماتمی او میں آدم بھلو بھی عیسائیہ حیاء کیتے مسلمان آدھیان لوٹ لو انہا دا رہا کوئی نہیں کر لے ماتم تھکے نہیں بھائی تھکے نہیں جی میں لکھ دفعہ کھاں سید جو لکھ دفعہ کھاں
اکھاں بند کر کے آدھے میرے اللہ انہا جدانی لٹے کہ نبی یا امام دا گھر آدھے ضعیفہ نہیں گندہ جگر سنبھالی پچھا والا یاد یہ کیا ہویا آدھی یہ لوٹ پہ گئی ہے بھیرا نہیں بچتا آدھی یہ کیوں آدھی یہ یقیناً مال تھوڑے وہن کر کے آدھی یہ گن گئی ہے میری بے اولاد بہن قدمات ہاتھ لا کے آدھی یہ جی سین میں حاضرہ جڑا جولی پھیلا ہی بیٹھے آدھی یہ منت لا کاغذ قلم دوات لیا میں مدینے بھیرا نفت لکھ دیا جڑا کربلا دے ٹبیات بے کے بہن بھیران خط لکھے سڑاوا اکبر دے پالڑ علی ماں لکھے بسم اللہ الرحمن الرحیم آج کربلا الال مدینہ بخدمت اخی محمد وی رو کے لکھ دی کھڑیے انہا للہ و انہا الہ او ماتمی او پہلی صدر تے لے کے پیا دیا محمد ویر میرے اکبر نو برچھی لگ گئی ہے میرے قاسم دلاش تے گھوڑے بھاج گئے نہ دیئے جتنا حصہ میں زینب دا بندہ ہو تھک نہیں بھائی تھک نہیں جی لکھ دفعہ جتنا حصہ میں زینب دا بندہ ہوئے او نصرانی نو دے میں تھلے میری سینے دی اوکھی ستر لکھی ہے رو کے لکھ دی کھڑی ہے جے تھوڑی سمجھے ہی او خط آن دے بابے نو دے انہوں آکھے کنیز پہ پن دیئے جتنا حصہ میرے پترہ دا بڑھدا ہوئے نصرانی نو دے میں تڑپ کے پیا دی اممہ زیورات لے وانج جائداد اللہ خاتے انہوں آکھوڑ غریب نو نمارے فضا ڈر پئیے تے کولا گیا دی نصرانی زیورات لے جائداد اللہ خات آدھا کتھو مل سی جائداد جگر سنبھالی اولے آدھیے لگا وانج مدینہ دا نام آیا دیئے کہڑا مدینہ آدھیے مدینہ محمد دا نام آیا دے میرے اللہ شالا میرا خواب سجا نہ ہوئے آدھا یاجتری جا دل نے ساڑھے نبی دا معاملت ہوئے جڑا دے جا گیا کربلا لوٹ پہ گئی واہ بھائی واہ تھکے ہو آخری وین چاہ کے تریے آدھے میں نہیں گھندہ بابا جی اتنا رو بیٹھن ایک قبر حسین میں وعدے نال پیادہ اے وین سمجھ چاہ گیا مسلح تے ہانجا سی ہانجاوے تے حسین دا ذاکر سمجھ کے دعا کری آدھے ضعیفہ میں نہیں گھندہ پچھا والا یالی آدھیے کیا ہویا آدھیے ہون بھرا نہیں بچدا او سے لے آدھیے کن گئی ہے غازی جی بھین آدھیے جی سین میں حاضرہ تڑپ کے پئی آدھیے تیرا چوب کر کے لہ گئے جا جنت دی رسید لیا میں بھرا بچاوڑے آدھی اممہ زیورات لے وانج جائداد اللہ خات اے جنت دی رسید فضا گولا گیا دی نصرانی زیورات لے جائداد اللہ خات امتحان جھڑا کے دے گیا دے ضعیفات انہوں پہلے آکھے نہیں گھردہ او سے لے آدھیے منو پترہ مویا سمجھئیے جنت دی رسید جنت نام آیا دے جنت لے کھڑے دیا دے کوئی زہرہ دیا او سے لے آدھیے جیڑی قرآن چاہی کھڑو دیئے زہرہ دیئے جیڑی آدھیے نہ مارو ایدیا بھیڑی رل گئی ستائی مارچ بامقام سید نگر مجلس راوی جس میں جناب پیر اقبال شاہ عمران حیدر قاضی وسیم